والسلام عظیم ذات غلام خواجہ غلام حسن پیر سواگ رحمتullah علیہ لئیے دی سرزمین تو قبلہ آپ ٹرین تے بیٹھے نے خادم نال آپ دے موجود ہے ایویں سفر کردیاں جائیں ملے سرگودے دے اسٹیشن تے ٹرین آکے رکی ہے خواجہ غلام حسن پیر سواگ رحمتullah علیہ ٹرین دے اندر موجودن آپ دا خادم آپ نو قبلہ دبا رہا آپ دی عادت مبارکہ سروں تے کپڑا رکھے نیان نظرہ نیویاں رکھے نیان آپ دے خادم نے کی ویکھے آئے ریلوے اسٹیشن دے ہوتے 18 سال دا ایک سکھ نوجوان بڑا حسین و جمیل وال او دے گھنگرالے نے اکھاں بڑیاں مستانیاں تے نشیلیاں نے جدو خادم نے اس نوجوان دا چہرہ تکیا اپنے مرشد نو زور دے نال دباؤنا شروع کیتا ہے خواجہ غلام حسن پیر سواگ نے فرمایا یارا اتنا زور کیوں پہ لینا ہے مریدہ دے سنیا اگر ایو جے نوجوان جہنم دے اندر چلے گئے ول تیری فقیری دا کیڑا فیدہ ہے خواجہ غلام حسن پیر سواگ فرمایا کتھا نوجوان ہے خادمہ دے سنیا او نوجوان ویندہ پہ ہے پیر سواگ نے ہکا نگاہ کرم دی جو فرمائیے نوجوان زمین تے ڈٹھا ہے کلمہ زبان تے جاری تھی گیا ہے نوجوان چل دیاں جائیں ملے گھر پہنچے آئے او دی اممہ نے کلمہ جلے سرکار دا سنیا باپ نے سنیا حیران تے پریشان تھی گئے انہاں کے سارے دشمن دا نا تیری زبانوں تے کہیں جاری کرا چھوڑے آئے خیش قبیلے والے جمع تھی گئے اس دا ابا دے جلدی کر کلمہ چھوڑ دے نوجوان دے بابا ایک گل غور نال سن گئے میں کلمہ چھوڑن واسطے نہیں پڑھیا اے جان تجا سکدی ہے پر نبی دا کلمہ میں نہیں چھوڑ سکدا جلے خیش قبیلے والے جمع تھی گئے نوجوان دا باپ آدھے پتہ کرو کہیں میرے پتر نو کلمہ پڑھا چھوڑے آئے چاند نوجوان آکھن لگے بابا لئیے دے رحمن والا ایک بابا ہے جس نے جادو کر کے تیرے پتر نو مجبوراً کلمہ پڑھنا پہ گیا ہے جلے نوجوان دے پیو نے ایا گل سنیے نہ اس نے ایک منیے نہ دو منیے سرگو دے دی عدالت دے اندر آ گیا ہے اتھا کہ اس نے خواجہ غلام حسن پیر سواگو تے پرچہ کرا چھوڑے آئے خواجہ غلام حسن وطن ٹر گئے جلے آپ دے کول آرڈر عدالت دا پہنچے آئے جلدی کر سرگودے والے تینو یاد کر رہے ہیں سرگودے دی عدالت دے اندر تیری پیشی ہے پیر سواگ رحمتullah علیہ گھر وچوں چلے سر تے چادر موجود ہے ہاتھ دے اندر جا نماز موجود ہے ایک خادم نالے سرگودے دی عدالت دے اندر پیر سواگ پہنچے نے مسلح عدالت دے اندر بچھا چھوڑے رب دا نام بلند آواز نال پہ گھل دے لیں ہن اس انتظار دے اندر بیٹھن کدو جج میں نو بلاوے تے میں اندر ون کے بیان لے وا اگلا جملہ سن کے کوئی بندہ چپ باہن دی کوشش نہ کرے آئے پیر سواگ مسلح تے بیٹھے ان جج دے آرڈر آ گئے کون غلام حسن سواگ اندر آونجے پیر سواگ جلے اندر گئے جج دی کرسیوں تے باہن والا جج ہندو آئی جڑے وکالت پہ کر دے او بھی ہندوان ہے ایڈوں لڑکے دا باپ آیا کھڑا ہے اے سارے ہندو تے سکھ کمرے عدالت موجود آنے نبی دا غلام ہکو پیر سواگ موجود ہے نظرہ آپ نے جھکائیوں یانے جج پوچھ دے تیرا نام غلام حسن سواگ ہے آپ فرمایا ہاں میرا نام غلام حسن سواگ ہے جج نے پہلا سوال کیتا بابیا اے دسیاں کیوں جادو کر کے نوجوان نو کلمہ پڑھائے نظرہ آپ دیا نیویاں رہ گئیاں اتا نہیں ویکھیا چپ رہ گئے جج دوبارہ آدھے کیوں جادو کر کے کلمہ پڑھایا اتا نہیں ویکھیا نظرہ نیویاں رہ گئیاں جلے تیسری دفعہ جج غصے دے اندر آدھے بابا بول ورنہ میرے کلم دے اندر اتنی طاقت ہے تینو ہونے ہاتھ کڑیاں لوا کے جیل دے اندر بھیجنے وانگا جلے پیر سواگ نو دھمکی جج نے لائیے اوملے اللہ دے ولی نے چہرے تو کپڑا ہٹا کے جج وال اشارہ کر کے فرمایا اے دسیاں تینو میں کلمہ پڑھایا ہے وکیلہ نو فرمایا تساں دسواں تھنو میں کلمہ پڑھایا ہے جدے پیر سواگ اشارہ کریں دا گیا ہے سارے میرے نبی دا کلمہ پڑھیں دے گئے
سرگودے دے ہزاراں لوگاں جڑے تماشبین بن کے آئے کھڑے ہیں او آدھے لوگوں اللہ دی قسم ہے سرگودے دی عدالت دے اندر کلمہ مصطفیٰ دی گونجا پہ آویں جاجے تاویں زبان تے کلمہ جاری ہے وکیل تاویں زبان تے کلمہ جاری ہے جس نوجوان نے کلمہ پڑھیا بابے دے قدم نپ کے آدھے بابا ہون دسیا مینوں تا آدھے جادو نال کلمہ پڑھایا ستیں کیوں میرے آقا دا کلمہ پڑھ لے آئے ہن ٹائم نہیں بات مکاویں اے ہن اللہ دے ولی جنہ نگاہ کرم دے نال پیر سواگ نے سینکڑے کافر تے ہندو سکھاں لوگاں نو میرے پاک نبی دا دیوانہ تے کلمہ پڑھایا غلام بنایا ہن ہکا گل کر کے بات مکا رہے ہیں پیر سیال لجپال رحمت اللہ علیہ دے مرشد خانے دی کونن خواجہ شاہ سلیمان تونسوی کونن پیر پٹھان رحمت اللہ علیہ واقعہ ذرا غور نال سماعت کرے آئے آپ دی آخری عمر مبارک ہے کمر آپ دی جھک گئی ہے ہاتھ دے اندر سوٹی موجود ہے تہجد جائیں ویلے قبلہ ویلا تھی آئے خواجہ شاہ سلیمان توسوی گھر وچوں چلے نے اللہ دے گھر تہجد دی نماز پڑھن واسطے آ رہے نے ایویں سفر کردیاں جلے مسجد قریب آئے نے اتھا ایک چونکے اس دے اندر 4 نوجوان تہجد دے وقت کھڑے ہیں خواجہ شاہ سلیمان توسوی دی دید پئیے ایڈو نوجوانہ نے بزرگ نو آندہ ویکھے آئے ایک نوجوان بول کیا دے یارو نسو او ویکھو بابا آ رہے آئے دوجہ نوجوان بڑا جناب والا ہوشیار آئے او آدھے نسن دی کیڑی گل لے بابے دے اپنے گوڑیاں دے اندر طاقت تکائی نہیں او تو خود سوٹی دے سہارے ٹردہ آندھے لہذا نسنا نہیں ہے او نوجوان چوران 4 چوران ایک گھر وچوں چوری کر لئی آئی دوجے گھر دے اندر چوری کرن واسطے سلامہ کھڑے کرے نیان ایڈو اللہ دے ولی چل دیاں انہاں نوجوانہ دے کوڑ آ کھڑے نے آپ نے پوچھنا کیتا تو ساں کون ہو نوجوانہ دن بابا اساں جدی پشتی ڈاکو آئیں چور آئیں چوری دے ارادے نال اتھا آئے کھڑے آئیں اوہلے خواجہ شاہ سلیمان توسوی مسکراب ہے فرمایا ول پریشان تھی وہ نہیں میں بھی تھوڑا بھیرا لگ دا کچھا کو سبحان اللہ آپ دا لفظ چوری تو مطلب کوئی ہو رہا ہے جلے آپ نے یہ گل کی تھی آپ نے فرمایا ہاں میں وعدہ کرے نا تو سا میرے نال چلو تھوانو اس گھر گھن کے ویسا جتھو مال ملے بغیر واپس کوئی نہ آوندے سا اون گھر دے وے تھوانو ڈاکا مراواں گا جتھو مال بھی ملسنے پرچا بھی کوئی نہ ہو سی حکومت در بھی کوئی نہ ہو سی نوجوانہ کا ٹھیک ہے بابا اساں تینوں اپنا رہبر رہنما من دے آئے تو جی میں آگ سے اساں اویں کرے نے آئے آپ نے فرمایا وعدہ کرو جڑی گل میں کرساں منسو انہاں کا ٹھیک ہے بابا چوری مال تو کرا دے جڑی گل تو آکھے گا اساں تیری گل مننا گے خواجہ شاہ سلیمان توسوی اگے جا رہے ہیں 4 نوجوان پیچھے آ رہے ہیں چل دیاں جلے مسجد دے اندر آپ داخل تھے ایک نوجوان بولے اسا کہ یارو عقل دا علاج کراؤ بھلا مسیطہ وچی کوئی مال ہوندے نے اے بابا کتھا لے کے جا رہے ہے دوجہ نوجوان بولے اسا کہ یارا چپ کر اے بابے دا چہرہ جھوٹیاں والا نہیں ہو سکدا بابے جڑی گل کیتی ہے او ذرا من کے تویکھوں مال جانے تے بابا جانے برحال خواجہ شاہ سلیمان توسوی مسجد دے اندر آ گئے آپ نے لوٹے پانی دے بھرے نوجوانوں کو وضو خود کروایا آپ نے فرمایا بیٹا ان ہاتھ دھونا ہے ان کلی کرنی ہے ان چہرہ دھونا ہے ان مسا کرنا ہے ان پیر دھونا ہے مکمل وضو کرا کے اللہ دے گھر گھننا ہے مسلح بچھائے مسلحوں تے کھڑا کر چھوڑے آئے فرمایا بیٹا ان ہاتھ بننے ان رکوع کرنا ہے ان سجدہ کرنا ہے جائیں ملے سارا طریقہ دسا کے آپ نے فرمایا جلدی کرو دیر نہ کرو ہن سجدیاں وچ سارا رکھ دے تھوڑے مال آون دی دیر سجدے وچ سارا رکھن دی دیر مال ملن دی دیر نہیں آونی یہ نوجوانہ سجدیاں وچ سر رکھیا اللہ دے ولی نے رو کے عرض کی تھی میرا اللہ چوک دے وچ گھن کے آونا میرا کم آئے اے ہن چور جانے میرا اللہ تو جانے اے ہن چور جانے میرا اللہ تو جانے کتا وچ موجود ہے 4 نوجوان جلے سجدے وچ گئے گناہگاران جلے سجدے وچوں سر چاہتا ہا اللہ دے ولی بن کے اٹھے اے لاہور دا شہر بات لمبی نہ تھی ونجے آخری جملہ لاہور دا شہر
باہون والا کون ہے جڑا اللہ دا ذکر کر رہے؟ حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ تشریف فرما سن اللہ اللہ دا ذکر پہ کرے نیان ہندوان دی برات آ گئی راہ بھول گئی کدی اینج ونجن کدی اونج ونجن آخر کار ایک ہندو بولیا اس آکھے یار او جڑا بابا سامنے بیٹھے اس سے کلو راہ پوچھ گھنے آئے بابا اسا فلاں محلے دے اندر ونجنے سنورات دسیاں حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ دے کول ہندوان دی برات آ گئی آکھن لگے بابا راہ دسیاں آپ نے مسکرا کے فرمایا تھانو راہ دساں یا توڑ وکھا دیواں آپ نے فرمایا تھانو راہ دساں یا وکھا دیواں وہ چپ رہ گئے انہاں کہ بابا مہربانی چکار اگر وکھا دے میں آ تیری مہربانی آپ نے دوجا تیر عشق والا ماریا فرمایا تساں وکھاون دی گل پہ کر دیو اگر تھوڑا دل ہوئے تا تھانو توڑ پچا دیواں اگر دل ہوئے تو تھانو توڑ پچا رہے وہاں انہاں کہ بابا سارے نال مذاق نہ کر پہلے براتیا سے تھکے ودیاں کھانے بھی نہیں کھا دے کرنا کیا ہوئے آپ نے فرمایا چند لمحات واسطے تساں اکھا بند کرو وہ ڈر گئے کہ نہیں بابا مات نہیں سارے کو لیونا چاہتا انہاں کہ بابا کرنا کہ وہی فرمایا ایک منٹ لئی اکھاں تا بند کرو سارے ہندوان نے اکھاں بند کیتیاں آپ نے مدینے والے دے نال اپنا کنیکشن جو جوڑے آئے داتا علی حجویری نے رو کے عرض کی تھی میرا اللہ کرم نوازی چکا راہ سدھے تو انہوں وکھا دے جدو آپ دا کنیکشن مدینے نال جڑ گیا ہے آپ نے فرمایا جلدی کرو اکھاں کھولو او ہندو کھڑے تا زہری طور تے لاہوران جائیں ویلے اکھاں بیت اللہ شریف اتھاں پہنچے کھڑے آنے ہندو آدن بابا جی اتن لاہور نہیں یہ کیڑی جگہ تے گھننا آئے آپ نے فرمایا مکہ دا شہر اللہ دا گھر جتھاں لوگی تواف پہ کریں دے جلے ہندو ایمان نظر ویکھیں آئے اوہلے ہندو تڑپ لگ تڑپن پہ گئے انہاں کہ بابا منت لا سنو کلمہ پڑھا فرمایا نانا ان کلمہ نہیں پڑھاونا اگر تھوڑا دل بن گیا ہے وال میں داتا دا دل مدینے ون کے محمد روزے دے کول تھانو میں کلمہ پڑھاوا آپ فرمایا دوبارہ اکھاں بند کرو انہاں ہندوان دوبارہ اکھاں بند کیتیاں تھوڑی دیر بعد کھولیاں مسجد نبوی اللہ دا گھر میرے پاک نبی دا روزہ موجود ہے اتھا داتا کلمہ پڑھاون والا ہے ہندو سارے میرے نبی دا کلمہ پڑھن والے ہیں اللہ دے ولیاں دی شبد بازیاں دو نمبریاں جو آج کل چل رہی ہیں اینن کریں دے او مخلوق خدا نو راہ راست لاون واسطے آیا ہے اللہ دی برگاہ وچ دعا اللہ توفیق عطا فرمائے واقع